صلی اللہ علیہ وسلم پیش فرما رہے تھے کہ میں کرم کا ہوں بھکاری، تو ہے قاسم عطایا۔ تو پھر میں کیوں نہ کہوں کہ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا نہ ہوندا، اسانوں گناہاں دی دھوپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا، اسانوں گناہاں دی دھوپ ساڑ جے سر تے محمد دا سایہ نہ ہوندا، پھر کیوں نہ کہیں کہ فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا ویر تے سایہ نہ ہوندا، نہ اے عرش کرسی تے نہ اے چند تارے، شب و روز دے نہ اے ہوندے نظارے، نہ جنوں بشر تے نہ کوئی